حاتم اسم رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں کہ اے لوگو چار بندے سراسر جھوٹے نے، یہ چار جھوٹے دعوے دار نے۔ گل پوری سن لیجیے، عمل دی رب توفیق دے تے فابیہا، عمل کر لینا۔ اگر روح اجازت دے، روحانیت اجازت دے کہ گلاں تے ٹھیک نہیں آ رہی، یہ خامیاں کدھر میرے اندر تے نہیں پائیاں جا رہی۔ حضرت حاتم اسم نے فرمایا چار جھوٹے دعوے دار نے۔ پہلا جھوٹا دعوے دار یہ دعویٰ کرے کہ میں اللہ نال پیار کرنا، مینوں رب العالمین دے نال بڑا پیار ہے، میں اللہ اور کیڑا نہیں پیار کرتا جنہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے ہے، ایمان نو حاضر ناظر رکھ کے یہ فیصلہ کر او اللہ نال پیار کرتا ہے، میرا ایمان ہے۔ لیکن جھوٹا دعویٰ کیویں ہو گیا؟ پیار سارے قاری صاحب کردے نے، جھوٹا دعویٰ کیویں؟ تو ان کا جواب سن، اے اللہ دے ولی نے فرمایا، حضرت حاتم اسم نے فرمایا اللہ دی محبت دا دعویٰ تے کرے لیکن اللہ دے اکھے نہ لگے۔ اللہ نے نماز دا حکم دیتا ہے، مسجد تے کوئی نہ آوے کہ مسجد وچ آ کے میں اللہ دی عبادت کر لواں۔ اللہ رب العزت نے جھوٹ تو منع فرمایا، شراب تو منع فرمایا، ظلم تو منع فرمایا، اے سارے کام کیتی جاندا ہے تے ادو آندا ہے میں اللہ نال پیار کرنا۔ یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ، اگر اللہ تو ڈردا ہوندا تے نماز پر قائم کردا، اللہ تو غیبانہ ڈردا، مالک نہیں ویکھدا پیا تے پھر کی ہو گیا؟ میرے مالک دا خالق تے ویکھدا پیا نا، میرا رب تے ویکھدا پیا نا۔ اے خوف خدا اس دے دل دے اندر سرایت کر جاتا، اجاگر ہو جاتا، لیکن یہ جھوٹا دعوے دار ہے۔ دوسرا جھوٹا دعوے دار فرمایا میں آقا نال بڑا پیار کرنا، میں آقا دا غلام ہاں، غلامی رسول میں موت بھی حیات ہے، نعرے بڑے لگتا ہے، لیکن غریباں نو اگنور کرتا ہے، یہ غریباں دے نال پیار نہیں کرتا۔ فرمایا جھوٹا دعوے دار دے، یہ سچا دعوے دار ہوتا تے غریباں نال پیار کردا، اینو آقا نال پیار ہوندا نا تے میرے آقا نے غریباں نال پیار کیتا ہے، اے غریباں دے نال بیٹھدا، غریباں دے نال پیار کردا، اے سچا دعوے دار نہیں۔ اج امیراں نے دوڑ دوڑ کے جانا ہے، ستویں محلے وچ نو امیر مل جاوے تے اونਦੀ دعوت پکائی کھڑا ہے۔ میرے آقا دے غریب امتیاں نو بھی کدی یاد کیتے؟ میرے آقا نے فرمایا کہ میری امت وچ سب تو بدترین دسترخوان وہ ہوئے گا جتھے امیر تے سدے جان کے غریب کوئی بھی نہیں بلایا جائے گا۔ اسی غور کرنا ہے۔ اگلا جھوٹا دعوے دار، او جی میں جنت جانا چاہنا، کو وظیفہ کو ورد، اے جنت جان دا دعویٰ تے کردا ہے، دعوے دار بندا ہے، مسجد نہیں ہوندا، اے نماز نہیں پڑھدا، وضو نہیں کردا، اللہ دے رک حکمت رکدا نہیں، زکات مال دی نہیں ادا کردا، حج نہیں پورا کر رہا، جنت جان دا ارادہ رکھدا ہے۔ فرمایا دی ایندا کوئی نیت نہیں، ارادہ نہیں جنت جان دا۔ اگر جنت جان دا ارادہ ہوندا تے پھر اللہ رب العزت دے احکامات تے عمل کردا، اے مسجد دی جانب دوڑ دوڑ کے ہوندا۔ اور نماز ہی جنت دی کنجی ہے، چابی ہے۔ میں دوزخ تو بڑا ڈرنا جی، بڑا ڈر لگتا ہے، اللہ قبر دے عذاب تو بچاوے، اللہ روح دے حشر مقام حشر منو فتح نصیب فرمائے، رب العالمین منو کامیابی نصیب فرمائے۔ اے جہنم دے عذاب تو ڈرن دا دعویٰ تے کردا ہے لیکن گناہ ماں تو نہیں ڈردا۔ فرمائے جھوٹا دعوے دار ہے۔ اگر اے گناہ ماں تو ڈردا ہوندا نا، اے جہنم تو ڈردا ہوندا تے گناہ ماں تو بھی ڈردا، اے رب دی ناراضگی تو بھی ڈردا کہ اس عمل وچ میرا رب تے ناراض نہیں ہو رہا، میرا خالق تے ناراض نہیں ہو رہا، میرا مالک تے کدھر ناراض نہیں ہو رہے۔ یہ جھوٹا دعوے دار ہے۔ تو چار جھوٹے دعوے دار نے۔ پہلا اللہ نال محبت کرن والا لیکن اللہ دے اکھے
نہ لگن والا، دوسرا رسول اللہ نال محبت کرن والا، اظہار کرن والا، دعویٰ کرن والا لیکن غریباں نال پیار نہیں کردا، اور تیسرا دعوے دار جی مینو جنت جان دا بڑا چاہ چڑھیا ہوئے تے مسیتے لگدا ہی نہیں، مسجد آ کے اللہ دی عبادت کردا ہی نہیں، اے بھی جھوٹا دعوے دار دے۔ اور آخری جھوٹا دعوے دار کہ میں تے جنت جان، عذاب تو بڑا ڈرنا، مینو آگ تو بڑا ڈر لگتا ہے لیکن گناہ میں تو نہیں ڈرتا، گناہ کرن لگیا شیر ہو جاتا ہے، یہ بھی جھوٹا دعوے دار نے۔ تو آخر رب العالمین سانو اپنے قلوب و اذہان شریعت کے مطابق ڈھالن دی توفیق عطا فرمائے۔ وما توفیق